السلام علیکم جی، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ حاصل پور توں۔ اج اسیں اک یوٹیوبر تے ٹک ٹاکر، پنجابی the hero, لہندے چڑھدے پنجاب دی شان اور پیور پنجابی بولن والا منڈا، جیہدا ناں انجم سرویا اے، اوہدے ڈیرے تے گئے، اوہنوں ملے آں۔ ساڈے نال بڑا پیار کیتا اے اور بڑیاں محبتاں ونڈیاں ساڈے نال، بڑی خدمت ساڈی کیتی اے۔ بڑا ڈیرے دار بندہ اے، بڑا اچھے تے سلجھے انداز نال گل کردا اے۔ ساڈے اس دور تے پنجابیاں دی، پنجابی زبان دے نال تے اس معاشرے دی بڑی اچھی عکاسی کردا اے، سچیاں گلاں کردا اے۔ اپنے دلاں دی آواز، اس غریب عوام دی آواز، اس کساناں دی آواز، اس دور دے اتے جیہڑے مظلوماں دی آواز چورا اٹھاؤندا پیا اے۔ میں سلیوٹ پیش کرنا کہ ایہو جیہا دلیر بندہ، اللہ تعالیٰ نے اوہنوں ایہہ صفت دتی اے کہ اوہ اپنی کھل کے گل علاقے دی، اس پاکستان دے عوام دی، اس غریب عوام دی، اس پنجابیاں دی، پنجابی یا کسے وی شکل چ ہون، اوہ اپنا جٹ ہووے، کوئی ارائیں ہووے یا کوئی ہور قوم دا ہووے، اوہنے بڑے اچھے اچھے طریقے نال گلاں کردا اے تے اوہ ساڈیاں گلاں اتے تک پہنچاؤندا اے، جتھے تک کوئی ساڈی رسائی ہو سکدی اے، نہیں ہو سکدی۔ اوہ ساڈیاں بہترین طریقے نال ساڈی معاشرے دی عکاسی کردا اے۔